پلاس کی دی پٹ کے سپن پسر دے بہترین تقریر کے گوانڈی نمی تپوسو کاچ دے مولانا صرف سحال دے گوانڈی نخم لگ تپوس پکار دے کا نظمہ بزرگی میڈیا والا نش معلوم اولے ستاب بزرگی جماعت کے نہ معلومی گی ستاد بزرگی تپوس کور کی پکار دے محلہ کی پکار دے جماعت کی پکار دے معاشرہ کی پکار دے اے چھ دے چاہ سر دے روزگار راغلے لگ داغن تپوس کول پکار دی قسم دے نن منگا دین دے دید پارا دالی باز دے دین جوڑ کڑے چھ ما تخلق امیر سے بوئی ما تخلق مولانا سے بوئی ما تخلق پیر سے بوئی ما تخلق تبلیغی سے بوئی ما تخلق اجی سے بوئی ما تخلق دزیت عمرہ کون کے معتمر سے بوئی چڈیری تبدیلیانی پکیراغ لے دی آیات کریمت اگوری اللہ فرمائی کہ تاسی پا عقیدہ محکم پاتے شوئی نحن اولیاؤکم فی الحیات